نہ شود نصیب دشمن، نہ شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، نہ شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی۔ ہاں ہم شہر پرز خوباں من در خیال ماہی، ہم شہر پرز خوباں من در خیال ماہی، چکنم کے نظر بدخو نہ کند بکس نگاہی۔ بادشاہ نے ایک تلوار بنوائی ہے، نوکر سر دے سنیا ہے جو میرے بادشاہ نے تلوار بنوائی ہے، بھجدا بھجدا گیا ہے جو کوئی ہور پہلو نہ پہنچ ونجے، جلدی جلدی گیا تے آتا ہے بادشاہ سلامت، تیرے ہلیا پلیاں دی خیر، تیرے تریاں دھریاں دی خیر، تیرے نوکراں چاکراں دی خیر، تیرے نٹھوے دی خیر، تیرے عصبہ دی خیر، تیری حکومت دی خیر، تیرے وکاراں دی خیر، تیری حزمہ دی خیر، تیرے چادرے دی خیر، تیرے نٹھوے دی خیر، جڑے ویلے آدا تے مینوں ساریاں دعاواں جو دیندا پیا کیویں آیا تو نوکرا؟ اگوں آدا جناب میں سنیا ہے تو ایک تلوار نویں بنوائی ہے سپیشل طور تے اپنے ہاتھ وچ کرن واسطے۔ آکھیا جی یا نوکر جی میں ایک تلوار بنوائی ہے۔ نوکر کہندا ہے آخر اس نو آزمائے سو تو تساں ضرور کہیں نہ کہیں جگہ تے تا آزماونا ہے۔ آکھے جی آزماونا تو ضرور ہے۔ اگوں آدا نا من اپنی ذات دا جی آزماونی ہے تے میں غریب دی گردن تے اللہ اللہ جی آزماونا ہی نہ شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی۔ اور میں غریب دا سر حاضر رہی توڑے تو اپنی تلوار دی ازمائش کرے سے کہ مٹھی ہے کہ پاویں تکھی ہے، توڑے میرے ساری غلطیاں معاف ہو گئی سن۔ بادشاہ دی تلوار میرے سر تے لگ ونجے اس تو وڈی ہور خوش قسمتی میری کوئی نہیں۔ اللہ والے جڑے کلے اللہ دی عبادت وچ مصروف ہوندے وہ آدھے اللہ پاکا جڑیاں گھڑیاں آزمائش دیاں میرے اوتے سٹ گھن، کیونکہ تیرے سٹن دے نال توڑے میرے گناہ تے معاف ہو گئے سن، تے دنیا نوں پتہ لگ گئی سی، فرشتے نوں پتہ لگ گئی سی کہ ایو جہا مخلص بندہ ہے جڑا اپنی جان اپنے مالک دی تلوار دے اگے جھکائی کھڑا ہے۔ اللہ اللہ